ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل صدق الله مولانا الذي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند الصلاۃ والسلام علیک یا. حالی بھی کچھ بندے نے محبت نال عشق نال پرید نال پریم نال درود شریف پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله يا حسين ابن علی تیرا زمانہ یاد ہے. انج نہیں میرے امام نواب کربلا سونے دے نام دے ہوتے ایک ایک قدم نیڑے ہو جاؤ ذرا تھوڑا جی سارے آباب ایویں نیڑے نیڑے تشریف لائے ہو. جڑے کھڑے ہو تشریف رکھو. بڑے ادب نال میرے امام دا ذکر سنو. تے ہن میری گل سن لو تمام آباب. میرے امام دا نام لین والا محبت نال زندگی وچ انہوں لقبہ نہیں ہونا. اور جڑا میرے امام دے نام دے اتے ہاتھ چاہ کے بولے ہاتھ زندگی وچ کسے دا محتاج بھی نہیں ہونا. اور بڑی تجربے والی گل ہے میں کسے سید زادے تو سنیا ہے جڑا امام دے نام تے ہاتھ چاہے انہوں فالج ہی نہیں ہوتا. تے ہن آپا رل کے اس جنے دا ذکر کرنا ہے جنہیں مونڈیاں تے سوار ہو کے نبی دیاں زلفاں پکڑیاں. مل کے آکھو ذرا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. یا حسین ابن علی تیرا. کوئی بندہ خاموش نہ ہوئے. فرشتے قلم لاتے کھڑے نے کون کون نے جڑے حسینی نے تے غور نال تے محبت نال مل کے پڑھو ذرا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. یا ابن علی تیرا. کلے کلے بندے دا چہرہ وچ آنا چاہیے. قیامت والے دن ویڈیو انج چل جائے پتہ لگ جائے حسینی کون نے تے یزیدی کون نے. مل کے آکھو ذرا یا حسین ابن علی تیرا زمانہ یاد
طیبہ تیرا حالی بھی بندے نے جڑے چپ بیٹھے نے حالی بھی کئی بندے نے چپ بیٹھے نے نانا مرچا خزرا یا حسین علی تیرا میرے نبی دے غلامو حضرت امام علی مقام دا ذکر سنن والے ہو بڑے بڑے تواڈے حسین تے چہرے خوبصورت چہرے نے مسلمانوں ساڈا امام علی مقام دے بارے عقیدہ کیے سنو گے ساڈا امام علی مقام دے عقیدہ کیے تے جدوں میں مصرع پڑھنا جڑے پوری محفل دے اندر 9 بجے تو لے کے ہن تک نہیں بولے اور جتنی مرضی بھی خاموشی دی جناب علی کوشش کرن بھی نہیں بولنا تے جڑا لنگر امام دے نام تے زبان کھاندی ہے زبان خود بولے گی میں ہن مصرع پڑھن لگا توجہ نال سنو ساڈا امام علی مقام دے بارے عقیدہ کیے اے میرے آقا حسین ساڈا عقیدہ ہے نسبت تیری قرآن سے اور نعت کے قرآن تو واہ سبحان اللہ کیا سلامت رہو اچھا ایک گل دسو جنہاں نوں تساں کوڑا دیو کدی انہاں دی داد ہی ڈٹھی تے اپنی داد ہی ڈٹھی نے تے کئیاں بندے جدوں لنگر ونڈے نا لنگر تے اونچا ہاتھ کر کے تے اورا پڑا لنگر دے ٹائم اٹھدا ہاتھ حسین دے نام تے نہیں اٹھدا میں ایک باری دوبارہ مصرع پڑھنا ہے ویڈیو بن دی پئی ہے تے بطول دا رخ بھی تواڈے والے سنو گے ذرا مجمل پوچھے کو سبحان اللہ نسبت تیری قرآن دی اور نعت کے قرآن تو دلیل کیے چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد مل کے پڑھو ذرا چڑھ کے نیزے پہ تیرا قرآن سنانا یاد یا حسین ابن علی تیرا گرامی قدر محبوب باپ دا محبوب پتر نہ بولو تواڈی مرضی اور شیر باپ دا شیر پتر اللہ زندگی رکھے اللہ انہاں دی عمر دے اندر علم دے اندر عزت دے اندر میرا مالک بطول دی چادر دے صدقے برکت عطا فرمائے گرامی قدر جتنی ہستیاں سٹیج تے موجود نے تعارف تے محتاج نہیں آج جتنے بھی اس ادارے دے اندر آئے ہو صاحبزادہ صاحب تے مہمان نہیں تسی راکب دوش مصطفیٰ دے مہمان ہو گرامی قدر میرے تو قبل تو ساڑھی جماعت دے بہت بڑے بڑے علماء دا خطاب سماعت فرمایا اور ذرا نوکر دی گل بھی سن جناب دی توجہ ہے تو ایک باری سبحان اللہ اللہ کرے جڑے بندے کھڑے اگر انہوں نے جا مل بنجے تے پہ بنجے انہوں واسطے دعا ہے کہ اس وقت تک آنکھ نہ نٹی جے جدن تک حسین دے نانے دے روزے دی زیارت رسی ہوا ٹھنڈی ہے
اور جتنے ہبا بیٹھے ہو تو سن باہر نہیں وکھنا تو سن اور وکھنا ذرا ایویں آپا ایویں منٹاں سیکنڈاں وچ کربلا ونجنا ہے اگر تہاڈا ذوق ہویا تو گرامی قدر میں اپنی گل شروع کرنے لگا پنجابی سمجھ آتی ہے نا مسجد نبوی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نماز دے وچ کھڑے بڑی میں سادی گفتگو شروع کی تھی ترجمے تو نہیں گیا کہ علماء موجود نے مطلب کہ غلطی نہ پڑھ لیں مسجد نبوی ہے جماعت نہیں کلے میرے نبی قیام وچ کھڑے دن نہیں رات نماز رب دیے پڑھن والا مدینے دا تاجدار ہے اور نماز جدو بھی پڑھا کرو عبادت خدا دی تے عادت مصطفیٰ دی سمجھ نہیں تو ہاتھ نہیں اٹھتے عبادت خدا دی تے عادت کچھ بولو عادت مصطفیٰ دی نماز رب دی قیام دی حالت وچ میرے نبی کھڑے نے ایک دن گزریا 2 دن گزر گئے 3 دن گزر گئے راتاں نے لمبیاں پودیاں راتاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قدمین مبارک تے برم آ گئی تے مالک کو برداشت نہ ہوئی توجہ ہے جناب دی رب تو مصطفیٰ دے قدمہ دی برم برداشت نہیں ہوئی بڑی توجہ کوئی بھائی میں مونڈ بان لینڈو میں کنو کربلا لائے ہوئے نظر خالق نے سورت مزمل دیاں چند آیتاں اتاریاں فرمایا جبرائیل میرے یار دا ساری رات تک کھڑا ہونا لمبا قیام اور قدم مبارک سجمنے میں رب تو برداشت نہیں ہوتے فرمایا اے مزمل دی چادر والے حبیب اپنی نماز گھٹا جتنے علماء موجود نے آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک اے جملہ رب نے کسے نبی نو نہیں آکھیا بے اپنی عبادت گھٹا فرمایا میرے حبیب اپنی عبادت گھٹا لمبا قیام نہ کر عرض کی تھی بے نیاز مینوں ملاد لے گناہگار یاد نے امت گناہگارے آواز قدرت ہے صرف تیری امت نہیں بندے میری بھی تہن جیندے رہو اللہ کرے جڑا بولے مدینے مجھ بولے یا اللہ امت گناہگارے فرمایا جے امت گناہگارے تو بندے بھی تے میرے نے میں رحمان نہیں میں رحیم نہیں میں قدیر بھی ہاں حبیب تیرے آخری اشارہ ہونا ہے اشارہ کرنا تیرا کام ہے بخش دینا میں رب دا کام ہے پر اپنا قیام گھٹا اپنا قیام گھٹا مسجد نبوی بندے توجہ ہے جناب دی مسجد نبوی اللہ فرماندہ قیام گھٹا پھر اسے مسجد کے اندر جماعت کرن والے میرے نبی نے پچھو صحابہ نے جماعت ہو رہی ہے امام الانبیاء نماز پڑھان دینے بطور دا لخت جگر نواب کربلا راکب گوش مصطفیٰ حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام ٹردیاں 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 نمازیاں دے وچوں ٹردیاں اپنے نانے دی پشت انور تے بہ گئے جنہوں جملہ چاس آئیے سبحان اللہ کھو اسا تو سبحان اللہ پتہ کیوں آنے
اللہ فرماتا ہے تیرے سبحان اللہ آکھن نال میں پاک نہیں ہوتا پر میں خوش اتنا ہونا تینوں پاک کر چھوڑ دو پشت جانور تے میرے نبی دی پشت جانور تے امام سوار ہو گئے اللہ فرماتا ہے نماز گھٹا ادھر جدن حسین سوار ہوئے سجدہ رب دا ہے امام الانبیاء جماعت کران والے صحابہ پچھو پڑن والے آواز قدرت ہی آج ودھا اجداد ہی دی حیاتی امانے ایک باری میرے آکھن تے نعرہ مار ہاتھ اٹھا کے نعرے دا جواب دو جنگ دی اس پورے علاقے دے اندر پتہ لگ جائے ایتھے یزیدی بھی نے پر حسینی زیادہ نے ہاتھ اٹھا کے اندر اے کتے دے پھانکن نال کاکھاں دی شامت کمی نہیں آندی جتنا مرضی بھونکن پر جنہاں نو عزت اللہ دے وے اے جنہاں نو موڈیاں تے نبی چاہوے اے جدے کنہ وچ اذان مصطفیٰ پڑھے ہاتھ اٹھاؤ جتنا مرضی کوئی کتا صدیق نو بھونکے صدیق دی جھولی ہوئے جنہوں محمد عربی نے سرانہ بنایا ہے صدیق پاکوں نے جن موٹیاں دیتے نبی سوار ہویا ہے اوے حسین دی سواری دا تا حیا کر دو محمد دی سواری دا بھی حیا کرو اور اس پہاڑ دا نا یاد ہے جدو تے میرے نبی ہجرت دی راہ چڑھے میرے نبی ہے جے سوار پہ ہوندن تاجدار صداقت اس کی دیاقہ توڑے قدم نہ رامن بڑھڑا بابا صدیق ہے جوان میرا نبی ہے تے بڑھڑا آندہ جوان میں میرے موٹیاں تے سوار ہو میں ایک دوالے کو پوچھنا ذرا چہرہ اٹھا کے میں نے جواب دینے جیڑا حبیب عرش تے جا سکتا ہے پہاڑ تے نہیں جا سکتا نہیں توڑی داد دی چاہتا نہیں ہے ایتے میرے بیٹے دی عمر بھی نے تے میرے بھائی دی عمر نے تے محبوب باپ تے پتر تے میرا انہوں نے پیار ہی بڑھائی انہوں میں نے حکم فرمایا میری تقریر پتہ کتے فیروز بٹنوں میں کہا نہیں جا یہ حکم ہویا تے تاریخ ہی بدل لو اچھیا کو سبحان اللہ یار جڑا نبی میراج دی رات عرش تے چڑھ سکتا ہے تو پہاڑ تے بھی چڑھ سکتا ہے پر سنیو میرا نبی نے صدیق نو سواری کیوں بنائی فرمایا قیامت تک فرمایا بڑے بڑے بے غیرت تے بے حیا پیدا ہوں گے جڑے حسین دی سواری دا حیا کرن گے محمد دی سواری دی بیعدبی کرن گے فرمایا صدیق تے منڈیا تے سوار کر کے دسنا چاہنا مومن ہوئے جڑا نواسے دی سواری دا بھی حیا کرے تے نانے دی سواری دا بھی پر سنیو مبارک ہوئے نواسے دی سواری دا بھی حیا آسا کرنے ہیں تے نانے دی سواری دا بھی حیا آسا کرنے ہیں اچھا نہیں کرو بھی پنجتن پاک دے نام دو تے 5 بندے اوٹ کے آؤ کہ جدی رگ رگ حسین وستا ہے ایتھے ذرا میرے اگے آؤ 5 بندے پنجتن پاک دے نام دو تے مہربانی کرے حسین دا لا سکتا ہے اور میرا پیر بڑا انمول ہے پتر فاطمہ زہرا دا حیدر دا سونا ڈولے حق سچ دی بن میں کار آیا او دا حکم ایک
مجبور حسین نہ سمجھی ہر چیز حسین نے کول ہے حسینیت واہ واہ سبحان اللہ توجہ ہے بھائی میرے نبی سوار ہو سکتے سن پر بابے پیر چوم کے عرض کی تھی نازک قدم نے رب عبادت تو روک سکتا ہے غلام بھی ہوا وقت بھی پتھر تے ٹرو نانا میرے کندھیاں تے سوار ہو ہجرت دی رات میرے کندھیاں تے سوار ہو تاجدار صداقت دے مونڈیاں تے میرے نبی سوار نے دوویں قدماں نو چوم کے فرمایا میں جا سکتا پر آج صدیق دے مونڈیاں تے سوار ہو کے دسنا چاہنا صدیق میری سواری ہے صدیق میری سواری ہے حسین دی سواری گھوڑے دا حیا کر دیو تے تھلوں نہیں ٹپ دیو غیرت مر گئی ہے تے جندے تے حسین دا نانا سوار ہویا ہے سنی گناہگار ہو سکتا ہے پر صحابت اہل بیت کا کردار نہیں ہو سکتا اب تو اٹھا کے دادو سبحان اللہ کو توجہ ہے جناب کی فرمایا ہون نماز ودھا تاجدار صداقت سیدنا صدیق تھکتا نہیں گئے تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرماتے نے ایسا سوچیا کہ لمبا سجدہ سر اٹھایا سامنے حسین نماز نہیں ترٹی حضرت عمر پاک جنہاں نے مصطفیٰ نے ہتھاں نال منگیا ہے مراد مصطفیٰ مرید مصطفیٰ توجہ ہے جناب دی مراد مصطفیٰ مرید مصطفیٰ فرماتے نے میں چہرہ چاہیا دیکھیا سامنے حسین سمجھیا سوچیا خیر ہے نہیں ٹوٹتی نماز حضرت بلال فرماتے نے میں چہرہ چاہیا دیکھیا سامنے بلال سوچیا بچ گئے ہیں سامنے حسین بچ گئے ہیں بد سجدے چ کون بلال رنگ دے کالے ہن ہوٹھ موٹے ہن ایک بندے اعتراض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال نو روکو ساڑی گلی تو نہ لنگے انہاں دا رنگ کالا ہے تے بچے ڈر دن بلال دے کن نے چواز گئی بلال رو پائے بے نیاز بنایا تے تے میرے تو پوچھ کے تے نہیں ہو بنایا اپنی مرضی تے بنایا ہے یا اللہ تو بنایا ہے لوگ گلیاں تو روک دن آواز قدرت ہے حبیب بلال نو گلیاں تو لوگ روک دن میں تے نو اجازت دینا کعبے دی چھت تے چڑھا تیری مرضی مؤذن بنا تیری مرضی کہ آپ کو پتہ لگ جائے بلال رنگ تو تکال ہے پر دل میں وفادار مصطفیٰ ہے کیا بات ہے اگر چس دی سبحان اللہ آکھو تو میں میاں صاحب دا کلام سناؤں میاں صاحب فرمان دے دے کالی رات معراج نبی دی حرف قرآن دے کالے کالی کملی والے کالی رات معراج نبی دی حرف قرآن دے کالے کالے رنگ دا یار بنایا خود کالے
سبحان اللہ نہیں آتی بلال دی شان کٹ گئی کعبے دی چھت تے باں پڑ تے کھڑا نہیں کیتا اور ایک جملہ تے تواڈے کول دعا لینا چاہنا توجہ ہے اذان تو روکیا بلال فجر دی نہ پڑھے بلال نہیں پڑھنی بلال رون دے رہے جڑی دعا مگدے رہے جملے سنو عرض کی بے نیاز یا زبان بدل یا اذان بدل یا زبان بدل یا اذان بدل ادھی رات ڈھل گئی خیال آیا متا نہ مننے متا نہ مننے ہولے ہولے ٹردے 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 بطول دے دروازے تے پہنچ گئے کون نوکراں کیویں آیا ہے اذان تو روکیا نہیں میری مننی نہیں تواڈی موڑنی نہیں جو حضرات یہ جملہ سنو سید زادی کا جواب سنو اللہ دی قسم مچل جاؤ گے رات دی ادھی رات ہے فرمایا میری شاید نہ منن تواڈی موننی نہیں اذان بھی پڑھنی ہے سیدہ مہربانی کرو اے پتراں دا نوکرا پتراں دا نوکرا سید زادی جواب دیتے بلال فکر نہ کر میں مسجد نبوی چ نہیں ویندی ون چادر تان کے سائیں ون اساں سورج نہیں نکلن دے بڑا جو ہے ایویں تے نہ آئی حضور دی وصال تو بعد گھر ٹر گئے تے میرے حضور دی زیارت نصیب ہوئی تے میرے آقا تشریف لایا ساڈا بلال تے کوٹ مٹھن والا پیر بول پہ سن ہاتھ اٹھا کے سبحان اللہ حالی میں تانوں جگا رہا میں حالی کربلا وجنا ہے حالی ذرا توجہ سبحان اللہ کو غور کرنا میرے نبی نے غلاموں فرمایا اونچیاں لمیاں لال کھجوراں بلال کیوں نہیں آندا کہ جڑا اللہ بلال جواب دیتا ہے فرمایا اونچیاں لمیاں لال کھجوراں تے پتھر جناں دے ساوے غلام فرید اٹھ کی رہنا جتھے یار نظر فرمایا سجدہ ودا بیٹھے ہو سجدہ ودا سب صحابہ نے دیکھیا نماز لمبی تے پوچھیا بلال تو نماز دی چس آئی ہے اور شعر سنو گے تے بلال فرماندے نے کرم کیا تیری یاد نے ہمیں آج جگایا نماز میں کرم کیا تیری یاد نے ہمیں آج جگایا نماز میں میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے تھے نماز میں پھر وہ بھی سجدے بیٹھے ہو فرمایا بلال اتنا لمبا سجدہ اتے امامن نماز تھکتا نہیں گئے
فرمایا میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے کہ نماز میں. سنو نماز مکمل ہوئی. نماز تو بعد میرے امام نے میرے امام الانبیاء نے امام نو چاہیا چاہ کے فرمایا پکڑ زلفاں پکڑیاں کہ میرے مصطفیٰ نے صاحبزادہ صاحب چہرہ مبارک اٹھایا جڑا چہرہ اٹھے کہ رب دا قبلہ بدل وجے. چہرہ اٹھایا اٹھا کے فرمایا بلال سونا لگتا پہ. جواب دے کے عرض کی تھی نانا میں بڑی قسمت والا ہاں زلفاں میرے ہاتھ سے چل ساری کائنات نانے دے اشارے نل چل دیئے. ساری کائنات نانے دے اشارے نل چل دیئے. نانا میرے توجہ ہے. برحال غور کرنا میرے نبی دے غلاموں کون امام علی مقام جنہ دے کان دے اندر اذان میرے نبی نے پڑھی تے گھٹی میرے نبی نے دیتی. کون امام علی مقام. پھر میں جملہ دہرانا چاہنا سنیو جنہ دے کان دے اندر اذان میرے نبی نے پڑھی تے جنہوں گھٹی میرے نبی نے دیتی. کون امام علی مقام جنہ دا جھولا جبرائیل جھولانے رہے. اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام محمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں لوگوں کون امام علی مقام جنہ دا جھولا جبرائیل جھولانے رہے. جن کا جھولا فرشتے جھولاتے رہے. جن کا جھولا جڑے امام سنن واسطے آئے ہو او بندے پڑھو. مسلمانوں کسے بابے نو معافی نہیں تے کسے بیمارہ نو معافی نہیں. امام دا ذکر کرو گے تے بیماریاں دور ہو جانیاں نے. امام دا ذکر کرو گے تے غربت دور ہو جائے گی. امام دا ذکر کرو گے تے مائیاں تے ماما تے بہناں دے پردے سلامت رہن گے. مل کیا خزرا جن کا جھولا فرشتے جھلاتے رہے. جن کا جھولا عزیزان من سچے کبے بیکھو کون بندہ چپے تے کون خاموش ہے. مسلمانوں اتھے چودری تے سردار بن کے نہیں بہنا. اتھے سردار بن کے عزت نہیں ملنی. بطول دے پتران دا نوکر بن کے عزت ملے گی. مل کیا کھو جن کا جھولا فرشتے جھلاتے رہے. جن کا جھولا ہاتھ بلند کر لو بلند. جن کا جھولا فرشتے جھلاتے رہے. جن کو کانتوں پہ آقا بٹھاتے رہے. جن کا جھولا جن کا جھولا فرشتے جھلاتے رہے. جن کو کانتوں پہ آقا بٹھاتے رہے. اس حسین بن حیدر پہ لاکھوں سلام. اس حسین غور کرنا میرے نبی دے غلاموں کون امام علی مقام. بس توجہ سماعت فرماؤ. کون امام علی مقام بطور دا بیڑا ہے سیدہ دا بیڑا وے. میں قربان بنیا اس امڑے تو جے جایا لال حسین. میں ایک باری من پڑھتا ہوں اللہ کرے جدے ہاتھ اٹھیں سیدہ پاک دے پتران دی زیارت نصیب ہوئے. میں قربان بنیا اس امڑے تو جے جایا لال حسین. خلقت
نبی دے غلام بطول دا ویڑا ہے امام المتقین حضرت امام علی مقام رو رہے ہیں اکھاں وچوں آنسو نے کون نیب زہرا سیدہ زینب قریب آئیاں نے آن کے اپنے چادر نال اپنے ویر دا چہرہ صاف کر کے اکھاں صاف کر کے پوچھ دیا نے میرے ویر کس گل نے روایا ہے کیوں رو دے ہو تواڈے رون دی وجہ کی ہے حضرت امام علی مقام نے جواب دیتا فرمایا میری بہن تھوڑی دیر پہلا میں مصلی سے بیٹھ کے نماز پڑھتا تھا ایک آواز آئی کون ہے میں نے بچان والا کون ہے میں نے محفوظ کرن والا کون ہے میری حفاظت کرن والا فرمایا میری بہن میں جواب دے کے پوچھیا کون ہے یہ دی آواز جواب آیا میں اللہ دا قرآن میں اللہ دا قرآن میں اس واسطے آواز دینا کئی بندے ایسے نے جڑے میری زبران لکان والے زیرہ چھپان والے نہیں میری حفاظت نہیں کرتے کون ہے جڑا میری حفاظت کرے گا عزیزان من حضرت امام علی مقام نے فرمایا قرآن فکر نہ کر تیری شان نو میں جاننا تیرے قدر نو میں جاننا تیرے مقام نو میں جاننا تیری عزت نو میں جاننا کیونکہ جڑے سینے تے تو نازل ہویا میں وہ سینے دو تے میں کھڑدا رہے ہیں جڑے سینے دیتے تو نازل ہوئے وہ سینے دیتے میں کھڑدا رہے ہوں مسلمانوں قرآن امام علی مقام نل پیار کرتا ہے قرآن حسین نل پیار کرتا ہے حسین قرآن نل پیار کرتا ہے میں ہوں جملہ جھنگ والے ہوں تواڈے کولوں جملہ دے کے میں تواڈے کولوں سبحان اللہ دی داد لینا چاہنا ہوں تواڈی سبحان اللہ دی آواز میدان کربلا دا طواف کرے اور طواف کر کے بطول دی قبر دا طواف کرے رسول دی قبر دا طواف کرے میں تمہاری آواز سننا چاہنا جملہ سن لو مسلمانوں قرآن حسین نل پیار کر دے حسین قرآن نل پیار کر دے فرق کتنا ہے چانگا لے قرآن نو ہاتھ لان واسطے جسم دا پاک ہونا ضروری ہے کہ حسین کرن واسطے خون دا پاک ہونا ضروری ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علی کا لال پیمبر کا چین زندہ باد علی کا لال پیمبر کا چین زندہ باد جناب فاطمہ کا نور عین زندہ باد ہے جس کا پاک لہو پکارے گا بس وہی ہر کوئی یہ کہہ نہیں سکتا کہ حسین زندہ باد حسینیات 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 ذکر حسین نعرہ حیدر اور کرنا میرے نبی دے غلامو امام علی مقام او جوان وے جنہاں نو تساں تے میں مقام نہیں دیتا ہوں تو جنہاں دی شان قرآن بیان کردا ہے اور مسلمانوں جنہاں دی عزت دے نعرے میرے نبی نے مونڈیاں تے بٹھا کے میرے نبی نے نعرے مارے جنہاں دی شان میرے امام الانبیاء نے بیان کی تھی میں جملہ دوبارہ جناب میری بولنا چاہنا ہوں مسلمانوں ذرا توجہ کرنا مسلمانوں سنیوں ذرا توجہ کرنا امام علی مقام قرآن نال محبت کر دینے میرے نبی دی حدیث بھی میرے آقا نے فرمایا علی مع القرآن والقرآن مع علی فرمایا قرآن علی نال پیار کرتا ہے قرآن علی نال پیار کرتا ہے علی دا گھرانہ قرآن نال پیار کرتا ہے مسلمانوں قرآن علی نال پیار کرتا ہے علی قرآن نال پیار کرتا ہے حسین قرآن نال محبت کرتا ہے قرآن حسین نال محبت کرتا ہے سنیو فقط فرق اتنا ہے قرآن نو ہاتھ لان واسطے جسم دا پاک ہونا ضروری ہے حسین دا نعرہ لان واسطے خون دا پاک ہونا ضروری ہے حسینیت زندہ باد حسینیت زندہ باد حسینیت زندہ باد حسینیت زندہ باد حیدری ہوے بھمرا ساتھ صفات اندر ہوے بھمرا ساتھ صفات اندر کبھی کلیلو کانی نہیں کرنا منن والا حاکم نبی تائی کبھی کلیلو کانی نہیں کرنا ان کو شرد خون حلال ہوئے ان کو شرد خون حلال ہوئے بندہ علی لو کانی نہیں کرنا نعرہ حیدری حسینیت تو کئی باری
حدیث پاک سماعت فرمائی میاں بیوی دا جھگڑا ہو گیا تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا میں کہا سرکار دا غلامہ حضور دی نالین چاون والا محبوب دے ہوندیاں کیوں لڑدے ہو تھک گئے ہو محبوب دے ہوندیاں کیوں لڑدے ہو نکلے انہیں کہا سرکار اللہ پتر دیتے شکل رلدی ملدی نہیں سوانی نہ لڑدا سچی دس میرا یا کسی دا حضرت انس فرمایا کمال ہے تواڈی آمنہ دے جاؤ پتر نو سینے نال لاؤ دربار مصطفیٰ وچ ونجو ہونے وانڈو وڑنی پتر نو چایا مصطفیٰ دی بارگاہ میرے نبی فرمایا کیویں آیو عرض کی تھی یا رسول اللہ رب پتر دیتا ہے سونا بہو ہے پر پتہ نہیں لگدا اپنے بیگانے حلالی حرامی میرے آقا فرما بہو سارے صحابہ بیٹھے رہے بچہ بھی بیٹھا رہا میرے نبی دا نواسا نواب کربلا میرے امام نو قریب نہیں آکھنا نواب توڑے جنگ دا جڑا بڑا تو بڑا امیر ہے تو کپڑے دا سوٹ جنگوں نہیں لیندہ لاہور تو یا اسلام آباد کو تے درزی دی ہوتا اسلام آباد دا انہوں غریب آکسو غریب انہوں میں جناب کو پوچھنا جنگ لے ہو جڑا جنگ دا سوٹ نہ پاوے تے جنگ دا درزی نہ ہوئے او تا غریب نہیں ہو سکتا تے جس جوان دا سوٹ جنت کچھو آوے میرے امام نو غریب آدیاں شرم نہیں آدھی میرے امام غریب نہیں میرے امام غریب نواز نے بیٹھے نواب کربلا آ گئے اور ساری دھرتی مصطفیٰ واسطے اٹھے تو میرا نبی حسین واسطے اٹھے جدر میرے حضور اٹھ کے کھڑے ہو گئے صحابہ اٹھ کے کھڑے ہو گئے ننہ منہ بچہ اٹھ کے کھڑا ہو گیا میرے محبوب نے سینے نہ لایا اور میں تو مبارک ہوئے پتر حلالیے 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 میں پہلا بھی تو انہوں آکھا ہے حسین نو منن واسطے خون دا پاک ہونا ضروری ہے حلالیے حلالیے اور تو انہوں جملہ یاد آئے گا تے سمجھ آئے گی نبی دے نواسے نو منن واسطے خون دا پاک ہونا ضروری ہے غلام عرض کی تھی آقا ایدی دلیل کیویں حلالی تے حرامی اور دا پتہ کیے میرے آقا فرمایا میں قسم پیدا کرنے والے رب دی اگر حرامی ہوتا میرے حسین کا استقبال نہ کرتا حلالی اور دی پہچانے نے اٹھ کے میرے حسین کا استقبال کیتا نعرہ تکبیر نہ چاہو نہ چاہو اچھا مزے دی گل ہے بھئی جڑے تساں بیٹھے ہو نا سامنے تساں ہاتھ بھی چاندے ہو داد بھی دیندے ہو تے جڑے جنگلے تو نہ بیٹھے وہ اندر سانو کیڑے سٹے چلے پیندے نے اساں نہ ویکھیے پر حسن دا ویر دا ویدا ہے ساڈا حسین زندہ ہے اساں غم منانے اکھاں وچوں آنسو بہانے تھوڑی دیر بعد مشاہدت پڑھنی ہے پر سانو خوشی ہے بھی ہے میرا امام آج بھی زندہ ہے برحال عزیز امام علی مقام بھی آمد ہوتے بچہ اٹھ کے کھڑا ہو گیا میرے نبی نے فرمایا میرے حسین نو منن واسطے فرمایا دلیل کافی ہے کھڑا ہو کے استقبال کر رہے ہیں بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا میں نہیں آتا سونے نبی فرمایا میرے نبی فرماتے ہیں میری آل دا گھر بے مثال گھر علی دا گھر علی
علی دا در علی دا مل کے پڑھو ہتھاں نوں جھنڈے بنا لو بے مثال در علی دا در علی دا در علی دا بے مثال در علی دا در علی دا در علی دا جڑے جنگلے تو پرا بیٹھو مل کے ذرا بے مثال در علی دا در علی دا در علی دا جماعت اہل سنت عقیدہ ہے جگ دی سانو لوڑ کوئی نہیں تے جگ تے حیدر دا جوڑ کوئی نہیں بیٹھے ہو اونچی اونچی سبحان اللہ سبحان اللہ جگ دی سانو لوڑ کوئی نہیں تے جگ تے حیدر دا جوڑ کوئی نہیں تے جگ تے باری کمبر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا بولے بولے میرے اشارہ کر چھوڑو تھک تو نہیں گئے تے جے نہیں تھکے تے مل کے آکھو ذرا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا ادھر میدان کربلا کون امام علی مقام جنہ دے کرنا دے اندر اذان میرے نبی نے پڑھی امام علی مقام فرماندے نے میری بہن زینب قرآن بول کے آندہ ہے کون ہے منو بچان والا کون ہے میری حفاظت کرن والا مسلمانوں حضرت امام علی مقام نے فرمایا قرآن فکر نہ کر فرمایا میں تیریاں زبراں بچاواں گا غازی عباس دے کے فرمایا میں تیریاں زیراں بچاواں گا میں عباس علم دیر فرمایا قاسم دے کے تیریاں زیراں بچاواں گا فرمایا قرآن فکر نہ کر فرمایا میدان کربلا دی اندر خنجر دے ہیٹ میں قربان ہو کے تیرے پیش بچاواں گا مسلمانوں سیدہ زینب جواب دے کے آدیا نے میرے ویر قرآن نو جواب دیو فرمایا زبرات زیراں دی ذمہ حسین نے چالیے فرمایا تیرے خلاف دی ذمہ میں چانی فرمایا شام دیاں بازاراں میں تر کے تیرے قرآن دے خلاف نو میں بچاواں گی فرمایا قیامت تک دنیا خلاف نو پہلا چومے گی قرآن نو بعد چومے گی غور کرنا میرے آقا دے غلاموں جدوں 28 رجب دا دن آیا حضرت امام علی مقام نے میدان کربلا دی طرف روانہ ہوئے اور مدینہ المنورہ چھوڑے آؤ مسلمانوں مدینہ المنورہ چھوڑ کے 5 شعبان نے میرے امام دا قافلہ مکہ المکرمہ دے اندر پہنچے آؤ مسلمانوں 5 شعبان میں پہنچ کے 8 ذوالحج نو امام علی مقام نے احرام اتار دیتے امام علی مقام تر پہ میدان کربلا دی طرف روانہ ہوئے مسلمانوں جدوں 2 محرم کا دن آیا حضرت امام علی مقام دیاں سواریاں رک گئیاں میرے امام دیاں سواریاں رکیاں اور سامنے آیا میرے امام دا رستہ روکیا امام علی مقام نے فرمایا تو کون تے کیویں آئے عرض کی میں حرم فرمایا تو سانو پہچانے یا نہیں پہچانا جواب دے کے آندا میں نہیں پہچانیا میرے امام فرما دے نے تو سانو نہیں پہچانیا اپنی اماں تو پوچھو اپنی اماں تو پوچھو تینوں پتہ لگ جائے میں گا کون ہوں مسلمانوں 2 محرم نو امام علی مقام دیاں سواریاں رک گئیاں مسلمانوں امام علی مقام نے خیمے لا لے میں جلدی جلدی میدان کربلا دی طرف روانہ ہونا مسلمانوں حضرت امام علی مقام نے خیمے لگا لے سواریاں رک گئیاں امام نے ڈیرا لا لیا مسلمانوں 2 محرم گزر گیا 3 محرم گزر گیا 4 محرم گزر گیا مسلمانوں 7 محرم آ گیا امام علی مقام تے پانی بند کیتا گیا مسلمانوں پانی بند کیتا ہے پر امام دی نماز بند نہیں ہوئی
پانی بند کیتا ہے امام دی سخاوت بند نہیں ہوئی حضرت امام علی مقام آوازاں دے گیا دینے لوگوں جنہوں کسے پاسوں لنگر نہ ملے پرانی گل ہے جدو لنگر ملک پاکستان دا مک گیا تے اعلان ہویا بھئی جڑے دو کھاندے ہو روٹیاں ایک کھاؤ تے بیر مہر علی شاہ صاحب بول پائے سید بول کے آندہ ہے جنہوں حکومت لنگر نہ دے وے استانہ بیر مہر علی شاہ تو آجا اور کرنا میرے نبی دے غلاموں معلوم ہویا سید سخی ہوندے نے تے پھر میں کیوں نہ آکھاں پیارے لجے پال سخی او حسین میرا سرور دیا ریساں کونے کرے لجے پال سخی او حسین میرا سرور دیا ریساں کونے کرے جدی ماں زہرات بابا علی مل کے پڑھو جدی ماں زہرات بابا علی نہیں تھکے تا پڑھو جدی ماں زہرات بابا علی نانے دیا ریساں کون کرے جدی ماں زہرات بابا علی نانے دیا ریساں کون کرے بیٹھے ہو فرمایا جنہوں لنگر نہ لگے حسین کو لو برحال عزیزان من حضرت امام علی مقام پہ پانی بند ہویا پانی بند ہویا 7 محرم گزر گئی 8 محرم گزر گئی 9 محرم دن گزرے آتے 10 دی رات آ گئی عصر دی نماز امام علی مقام نے پڑھی تے مسلمانوں یزیدیاں دے ٹولے سامنے موجود نے حضرت امام علی مقام نے فرمایا اکبر بیٹا ہاں بابا جانی فرمایا جا انہوں آج دی رات دی مہلت دیا مہلت لینی نہیں مہلت دیا حضرت عباس سنتے سن کھڑے تلوار اٹھائی عرض کی تھی آقا حسین انہوں مہلت نہ دیو فرمایا انہوں مہلت دین دی لوڑ نہیں مینوں اجازت دے دو شام دی نماز تو پہلا کوفے دے اندر جھنڈا حسینی لگ جائے گا غور کرنا میرے نبی دے غلام حضرت امام علی مقام نے فرمایا پریشان تے حیران نہیں ہونا فرمایا صبح دا ٹائم ہوئے گا تے چنگی گل ہوے گی عزیزان من حضرت امام علی مقام نے مہلت دے دیتی فرمایا جدو رات دا ٹائم ہویا حضرت امام علی مقام نے سارے نو جمع کر لیا میرے امام نے فرمایا میرے گھروں میرے نال آنے والے ہو فرمایا میں تینوں کھلی اجازت دینا اگر تواڈے وچوں کوئی جانا چاہتا تے چلا جائے میں کسی دے تے ناراض نہیں ہوندا مسلمانوں سارے وفادار کھڑے ہو گئے عرض کیتی تن بھی تہاڈا تے من بھی تہاڈا اساں تواڈے نال آئے اساں تواڈے تو جدا نہیں ہونا چاہتے اساں تواڈے تو دور نہیں ہونا چاہتے حضرت امام علی مقام نے فرمایا پھر رات کیویں گزارنی ہے حضور جی نے حکم ہوئے حضرت امام علی مقام نے فرمایا اپنے اپنے خیمے کے اندر عبادت کرو نوافل پڑھ لو سیدہ زینب عرض کر دیا نے میرے پیر مینو اجازت دو میں کی پڑھاؤں امام علی مقام نے فرمایا نیب زہرا فرمایا اپنے خیمے کے اندر اس قرآن کی تلاوت کر جڑا قرآن نانے دے سینے تے نازل ہوا ہے قرآن دی تلاوت کر مسلمانوں خیمے دے اندر عبادت ہو رہی ہے قرآن دی تلاوت ہو رہی ہیں نہیں کون سیدہ زینب قرآن تو جو بھئی کون سیدہ زینب قرآن پڑھ دیاں نے بھئیاں 4 سال دی معصوم بچی ٹردیاں سیدہ زینب دے خیمے دے اندر آئیاں ہاتھ مل کے قرآن سن دیاں نے بھئیاں رو کے آدیاں نے او پہ دیاز
تیرے قرآن نازل کرن تو صدقے بی بی دے پڑھن تو صدقے تیرے قرآن نازل تو صدقے تے بی بی دے قرآن پڑھن تو صدقے ہاتھ بن کے رو رہی ہے کون سیدہ زینب دی نظر اٹھی سیدہ فرما دیا نے کون ہے کیڑے خیمے وچوں آئی ہے کہ دی امانت ہے کہ دی بیٹی ہے جواب دے کے آندی بی بی اور دی بیٹیاں عزیزان من کون سیدہ زینب نے قرآن بند کیتا بند کر کے بچے نو سینے نال لا کے میرے بیٹی پھر تو غیرہ دی بیٹی نہیں پھر تو میرے ویر دی بیٹی ہے فرمایا تو غیرہ دی بیٹی نہیں تو ویر دی بیٹی ہے عزیزان من جھولی دے اندر بٹھایا قرآن دی تلاوت سنائی قرآن دی تلاوت سنا رہی ہیں عزیزان من ذرا توجہ کرنا چند بندے نے جنہ دی توجہ میری طرف نہیں مسلمانوں امام دا ذکر بڑی محبت نال سنا کرو میرے آقا دے غلاموں اج تہاڈیاں تے میریاں دھیاں دے پردے محفوظ ہیں تے زہرا دے پتراں دی محنت ہے زہرا دے پتراں دی محنت عزیزان من قوم سیدہ زینب فرما دیا نے بیٹی تو پھر غیران دی بیٹی نہیں تو میرے ویر دی بیٹی ہے جھولی دے اندر بٹھایا قرآن دی تلاوت سنی میرے امام نے فرمایا میرا اکبر اذان پڑھ حضرت امام علی مقام دے بیٹے اکبر نے اذان پڑھی مسلمانوں خیمے وچوں رون دی آواز آئی کون امام علی مقام نواب کربلا تشریف لے آئے فرمایا خیمے والیاں کیوں روندیاں ہو زینب فرمایا تو اڈے رون دی وجہ کی عرض کی تھی امام اساں داروں نے سن اذان اکبر دی سانو بتائے دنیا دی ہر شے مٹ جائے پر نانے دی اذان ختم نہیں ہو سکدے اے تساں 2 مہینہ پہلے ویکھیا نمازاں بند ہوئیاں نے تراویاں بند ہوئیاں نے طواف کعبہ بند ہو جاوے پر اذان سوچ لو کوئی بات نہیں سوچ لو کیا بات ہے کیا بات ہے اور کرنا میرے نبی نے غلاموں نمازاں بند ہوئیاں نے تراویاں بند ہوئیاں نے جمعے دے خطبیاں دی پابندی لگے گئے پر اذان تے پابندی نہیں ہوئی خیمے وچوں آواز آئی فرمایا اکبر تیری اذان دین دا انداز اتنا ہے فرمایا کائنات بند ہو سکتی ہے اذاناں بند نہیں ہو سکتیاں اے تساں ادھی رات نو اذان نہیں سنی سن دے رہے علامہ اقبال دا شعری ترجمہ سنو فرمایا آج اللہ منی کھڑا ہے پھر تساں اذان نہیں پڑھتے ایک دن نہ منائے تو انہی سننی کہنی تے ہر بندہ پانگا ہو ایج نہیں ہویا ہر چھتے اللہ اکبر وہی نہیں اذان غور کرنا میرے نبی دے غلاموں کون امام علی مقام شاعر آندہ بکے ول ول یوسف مصر دے وچ تے امتحان چ فرق نہیں آ سکدا ہووے عاشق پاک بلال وانگو ایمان چ فرق نہیں آ سکدا جنہوں سمجھے ہاتھ کھڑے میں پھر پڑھنا چاہنا بکے ول ول یوسف مصر دے وچ امتحان چ فرق نہیں آ سکدا ہووے عاشق پاک بلال وانگو تھویں مارا کھاوے ایمان چ فرق نہیں آ سکدا اگر مصرع جناب علی بڑی توجہ نال سماعت فرمایا جائے ہووے کاری پیر شبیر تے قرآن چ فرق نہیں آ سکدا تے عامر جدیاں ناتاں رب پڑھے او محمد
دے میلاد چ فرق نہیں آ سکتا اور کرنا میرے نبی دے غلاموں امام علی مقام دی بہن سیدہ زینب فرما دیا نے فرمایا اکبر دی اذان سنو کائنات بند ہو سکتی ہے پر اذان کچھ بولو اذان نہیں بند ہو سکتی سیدہ پاک نے اس بچے نے جھولے چ بٹھایا متھا چومیا فرمایا پتر تو بیگانی نہیں ساڈی ہے تے میرے ویر دی بیٹی ہے اذان سنی ہاتھ جوڑ کے آدھی تھوڑی دیر واسطے اجازت دیں ہو میں ذرا اپنے اور دے خیمے چ ہوا ہوں بچی ہولے ہولے اٹھی خیمے چ پہنچی تے بابا نماز کھڑا پڑھتا اور باہ تو پکڑ کے آندھی ہے تروڑ نماز تروڑ نماز میرے سوالوں کا جواب تو دے نہ تروڑی اس بچی بت باہ تو پکڑ کے آکھیا رکوع نہیں کرن دے دی نہیں رکوع کرن دے دی میرے سوال کا جواب دے آخر نماز تروڑ کے آدھا ہے میری تھکے نماز تروڑ کے آدھا ہے دس دھیاں پیاریاں بڑیاں ہوتی ہیں دس تو کیا آکھنا چاہنی ہے رو کے آدھی ہے دس انہاں لڑائی کیڑی گل دی ہے انہاں جھگڑا کس گل دا ہے آکھن لگا باغی نے بچی رو کے آندھی حیا نہیں آندھی جنوں باغی آتا ہے انہاں دی بیڑ تینوں ویر آندھی ہے تینوں شرم نہیں آندھی حیا کر یا نماز پڑھنا چھوڑ دے نماز پڑھنی تے پھر حسین نو من نماز پڑھنی تے من اذان سن اذان سن گل دل تے بیٹھ گئی جلدی جلدی اپنی قوم کو لو گیا قوم سنو اذان نماز پڑھنے دے گا یا پڑھی پڑھا گے آکھن لگا جتے دل کر دے نماز پڑھو پر میں نماز حسین دے پچھو پڑھ نہیں ہے غور کرنا میرے نبی دے غلامو حضرت امام علی مقام دے پتر نے اذان پڑھی امام علی مقام دے شہزادے اذان پڑھی اذان مکمل ہو گئی حضرت امام علی مقام خیمے تو باہر آ گئے نے مسلمانوں آواز آئی فرمایا حسین میں قضا بن کے آئی ہوں مسلمانوں امام علی مقام نے اپنا چہرہ مبارک اٹھایا فرمایا تو قضا بن کے آئی ہے میں پتر حیدر قرار بن کے آیا ہوں آواز آئی میں تقدیر بن کے آئی ہوں مسلمانوں امام علی مقام نے فرمایا تو تقدیر بن کے آئی ہے میں شبیر بن کے آیا فرمایا میں اللہ دی بارگاہ وچوں آئی ہوں میرے امام نے فرمایا تو اللہ دے حکم نہ لائیں میں مدینے والے نبی دے حکم نہ لایا ہوں مسلمانوں پھر ہویا کہ حضرت امام علی مقام نے چہرہ مبارک آسمانوں تو تھلے کیتا کسی نے پیر چومے میرے امام دی نظر اٹھی ویکھیا اور پیر پیا چومتا ہے ہاتھ جوڑ گیا دے آقا میں پہچان گیا مینوں معاف کر دو حضرت امام علی مقام نے مسکرا کے فرمایا جا ایک گھرانہ بھی معافی والا ہے اساں تینوں معاف کر دیتا ہے مسلمانوں اور عرض کردا ہے پھر آقا پھر مینوں اجازت دے دو میں تہاڈے ولوں انہاں دشمناں نال لڑنا چاہنا ہوں مسلمانوں میرے امام نے خود تیار کیتا میرے امام نے اجازت دیتی مسلمانوں شہادتاں ہوندیاں رہیاں جوان شہید ہوندے رہے میرے آقا دے غلاموں کون حضرت عباس علمدار قاضی عباس مسلمانوں وفادار دا پہ کر حضرت عباس علمدار جدن حضرت قاسم شہادت واسطے تیار ہوئے نے قاضی عباس پہنچ گئے نے ہاتھ جوڑ کے آدھے نے آقا مینوں اجازت دو اپنے ویر دی نشانی بچا لو پر حضرت امام علی مقام نے فرمایا نہ میرے ویر دی نشانی نو جان دو مسلمانوں پھر حضرت اکبر دی واری آئی حضرت امام علی مقام دی بارگاہ وچ عرض کی تھی آقا مینوں اجازت دو نانے دی شکل ورگا بچا لو جدوں تانوں نانے محمد دی یاد آندی ہے تساں اکبر دی شکل دیکھ دیو فرمایا اکبر دی شکل نانے ورگی کون امام علی مقام دے غلاموں میں تے
جھلکی دینا چاہنا کون امام علی مقام دا بیٹا حضرت علی اکبر دی جدوں ولادت ہوئی مدینہ پاک دی اندر جدوں تہجد دا ٹائم ہویا حضرت امام علی مقام دے ہاں بیٹا پیدا ہویا جدی شکل نانے محمد ورگی ہے میرے امام نے اپنے پتر نو چایا تے میرے امام نے فرمایا میرے امام نے فرمایا میرے گھر والے تو مبارک ہوئے اللہ نے میرے پتر دی چہت دی شکل نانے محمد ورگی ہے مسلمانوں ادھروں اذان مکمل ہوئی حضرت امام علی مقام مسجد نبوی کے اندر چلے گئے جا کے نماز پڑھائی امام علی مقام منبر تے کھڑے ہو گئے جواب دے گیا نے او نانے دے غلاموں کون ہے جنہیں میرا نانا دیکھنا ہے کون ہے جنہیں میرے نانے دی زیارت کرنی ہے مسلمانوں جتنے نمازی مجوسن سارے کھڑے ہو گئے اکھاں ترس گئیاں سن میرے نبی نو ویکھن واسطے میرے امام نے فرمایا میرے گھر دے اندر نانے دی تصویر آ گئی ہے میرے بیٹے دے اندر نانے دی شکل ورگا آ گیا وے آؤ مینوں مبارکاں دیو مسلمانوں امام واپس آئے نہیں امام علی مقام نے اپنے پتر نو انج چایا جویں قاری قرآن نو چیندا ہے میرے امام نے ہتھاں تے چایا تے امام جدوں دروازے تے آئے نے ویکھیا سارے غلام موجود نے حضرت امام علی مقام نے فرمایا سارے مبارکاں دین واسطے آئے ہو حضور بالکل مبارک دین واسطے آئے میرے امام نے فرمایا تانوں اجازت ہے مینوں مبارک بھی دیندے جاؤ اپنی مرضی تے منگدے بھی جاؤ اپنی مرضی تے منگدے جاؤ آقا کی منگی فرمایا اے او دروازہ ہے فرمایا اے او دروازہ ہے فرمایا اے او دروازہ ہے تے جو جبرائیل بھی سوالی بن کے آندا ہے جتھوں میکائیل بھی روٹی منگن آندا ہے تے فرشتے بھی خیرات منگن آندے نے فرمایا میں تہانوں اجازت دینا منگ لو اپنی مرضی دے اوتے حضرت محترم ایک بڈھڑا غلام عرض کردا ہے آقا ساڈا منگن دا پھر موڑ ہوئے تے تساں جناب لے دین والے ہو اساں منگ نہ سکی اسی اپنی اوقات دے سامنے تھوڑا منگیے تساں اپنی مرضی تے عنایت کرو امام علی مقام نے فرمایا پھر اپنے اپنے باری بنا کے مبارکاں دے جاؤ مسلمانوں جس بندے نے میرے امام دے بیٹے دی زیارت کی تے عرض کی دیا آقا مبارک ہوئے میرے امام نے فرمایا جا تیرے اوپر جنت واجب فرمایا جہاں جنت واجب مسلمانوں جنہ جنہ مبارک دیتی میرے امام جنت ونڈ دے رہے میرے امام جنت ونڈ دے رہے مسلمانوں مرکزی مدرسے کے اندر آنے والے ہو اج اساں بھی انہاں شہزادے دے پیار چاہیں تو آدھے بھی جنتی ہون دے اندر شک نہیں ہو سکتا مسلمانوں سنوں کسی چیز بھی لالت نہیں اساں اکو ساڈا ذہن ہے حسین دی اماں بھی راضی ہوئے حسین دا نانا بھی راضی ہوئے مسلمانوں حضرت امام علی مقام خیرات دے رہ گئے شامہ پہ گئیاں دیگر دا سورج ڈال گیا میرے امام بڑھ دے رہے میرے امام نے اچانک ذہن کے اندر خیال آیا میرے امام نے فرمایا سارا مدینہ خیرات لے گیا ہے سارے مبارکہ دے گئے نے پر نیب زہرا میری بہن زینب نہیں آئی مسلمانوں خوشی دی عالم کے اندر بڑی تیزی نہ لگئے نے جا کے آتے نے زینب سارا مدینہ مبارکہ دے گیا ہے پر تو مبارک دین واسطے کیوں نہیں آئی سیدہ زینب دی اکھاں وس پئیاں جواب دے کے آندیاں نے میں زہرا دی بیٹیاں میں زہرا دی بیٹیاں میں زہرا دی بیٹیاں اگر مینوں اجازت باہر ونجن واسطے دینا ہے سورج لکا سورج نو آنکھ لگ ونجے مدینے دیاں دکاناں بند کرا مینوں بھی بڑی خوشی پر میں اس انتظار دے اندر تھوڑا جان دھیرا ہو جائے کسے دی میری چادر تے نظر نہ پوے میری چادر تے کسے دی نظر نہ پوے میرے امام واپس آ گئے مغرب دی اذان ہوئی اندھیرا ہویا سید زادی ٹر پئی سید زادی ٹری تے جدن پہنچی تے اکبر نو چایا بچہ قسم غور کرنا میرے نبی دے غلاموں امام دے بیٹے نو چایا چاہ کے خوش ہوئیاں نے
آدیاں نے ویر اے تے نانا لگدا ہے، اے تے نانے ورگی تصویر ہے مسلمانوں، نانے ورگی تصویر ہے مسلمانوں۔ امام علی مقام نے فرمایا میری بہن زینب سارا مدینہ خیرات لے گیا ہے، مبارک دے بدلے جنت لے گیا ہے، میری بہن تو مانگ سنو، ایک گھرانہ جتھے زہرا پاک دی بیٹی کھڑی ہے تے سنیاں دا عقیدہ ہے گھر آلہ ہے۔ میں شعر پڑھنا اگر توجہ ہے جناب، غور کرنا میرے نبی دے غلاموں، جماعت اہل سنت دا عقیدہ ہے افضل ہے کل جہان سے، افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، نبیوں کا تاجدار ہے، بولو بولو نبیوں کا تاجدار ہے۔ ایک پل کی تھی حکومت بس یزید کی، صدیاں حسین کی ہے، زمانہ حسین کا، صدیاں حسین کی ہے، زمانہ۔ غور کرنا میرے نبی دے غلاموں، حضرت امام علی مقام نے فرمایا میری بہن مانگو، عرض کی تھی پھر سوچ لے جے منگن اللہ علی دا پتر ہے تے دین اللہ علی دا پتر ہے تے منگن والی بھی علی دی بیٹی ہے، اگئے ہو فرمایا جے منگن والا دین اللہ علی دا پتر ہے تے منگن والی بھی علی دی بیٹی ہے، ہاں مانگ تو جو منگیا سنو گے۔ غور کرنا میرے نبی دے غلاموں، حضرت امام علی مقام دی بہن عرض کر دیے ویر اگر مبارک دے بدلے منو دینا چاہنا ہے پھر نانے ورگی تصویر اکبر منو دے دے، اکبر دی لوڑے علیزہ نے من حضرت امام علی مقام نے اکبر دیتا ہوں، جدو سیدہ زینب لے کے اکبر نو ٹرن لگی ہوں تے دروازے دے سامنے پہنچی ہوں، میرے امام دے اکھاں میں جو آنسو آ گئے، سیدہ زینب عرض کر دیا نے ویر پھر رویا کیوں ہے؟ فرمایا میں تاں رویا آج میرے نال وعدہ کر، فرمایا جدو مینوں لوڑ پہ جائے، فرمایا جدو مینوں ضرورت پہ جائے مینوں انکار نہیں کرنا۔ علیدہ نے من کون سیدہ زینب رو کے آندیاں نے اے میرے حسین ہک لے کے جا رہی ہوں، فرمایا جدو تینوں لوڑ پوے گی تو رلا کے نال دیاں گی، رلا کے دو دیاں گی۔ عزیزہ نے من پھر دنوں آ گیا ہوں، حضرت یعنی اکبر کے قربان ہو گئے مسلمانوں، کون امام علی مقام دا بیٹا ہوں علی اصغر قربان ہوئے تے ساریاں دلاشے میرے امام چاندے رہنے مسلمانوں۔ پھر ٹائم آ گیا ہوں، حضرت امام علی مقام کلے رہ گئے، میرے امام خیمے دے اندر گئے نہیں۔ حضرت امام علی مقام نے فرمایا میری بہن زینب ہاں میرے بھی حکم، فرمایا اور باری آ گئی ہے تیرے ویر دی، فرمایا تھوڑی دیر تو بعد میرا امتحان ختم ہو جائے گا، فرمایا تیرا امتحان شروع ہو جائے گا۔ عزیزہ نے من کون امام علی مقام تیار ہوئے، توجہ کرنا آخری جملے نے امام علی مقام تیار ہو گئے نہیں، جب سواری دے گول پہنچے حضرت امام علی مقام
مقام نے رو کے اپنی والدہ نو یاد کیتا ہوں، عرض کی اماں کاش اج تو موجود ہوندی، اج مینوں تیار کر دی تے مینوں روانہ کر دی۔ مسلمانوں ایک نکرانی ہے جہدا نام فیضا وے، خیمے دے اندر رو رہی ہے، رو کے آگے بے نیاز کاش اج میرا پتر ہوندا میں حسین دے نام تے قربان کر دیندی، میں حسین نو میدان کربلا دے اندر روانہ نہ کر دی۔ مسلمانوں بی بی دے رون دی آواز حضرت امام علی مقام نے سنی، تواڈے آنسوں تو صدقے جاواں، کون وفادار حسین، کون امام علی مقام، جدوں کناں دے اندر رون دی آواز گئی، میرے امام خیمے دے اندر آئے نے، میرے امام علی مقام نے فرمایا اماں کیوں رونی؟ عرض کی تھی بیٹا میں تا رونی ہوں، کاش اج میرا پتر ہویا، میں تینوں میدان کربلا دے اندر روانہ نہ کراؤ، میں خود اپنے پتراں نو روانہ کراؤ۔ امام علی مقام نے فرمایا ماں نہ رو، فرمایا تینوں پتر دی لوڑے، مینوں اماں بطول دی لوڑے، فرمایا نہ رو، اے میری ماں بن جاتے مینوں سوار کر۔ مسلمانوں فضا آئیاں نے میرے امام نے تیار کیتا، سیدہ زینب نے روانہ کیتا، مسلمانوں امام علی مقام سواری تے سوار ہو گئے، نانے دی دستار بن کے میدان کربلا دی طرف روانہ ہون واسطے جدوں امام سوار ہویا، مسلمانوں امام نے فرمایا سواری چل، سواری چل، پر سواری چلن دا نام نہیں لیندی، 4 سال دی معصوم بچی سیدہ سکینہ موجود نے، جڑی سواری نو پکڑ کے آندی خبردار پیر نہ چاویں، خبردار پیر نہ چاویں، خبردار میں تینوں روکنی ہوں پیر نہ چاویں۔ حضرت امام علی مقام فرماندے نے سواری ٹر لے، مسلمانوں میرے امام مخاطب ہو کے فرماندے نے او سواری اکبر واری نہیں رکی، قاسم واری نہیں رکی، عباس علمدار واری نہیں رکی، کون کیوں رکنی ہے؟ مسلمانوں جانور وفادار ہوتا ہے، سواری بول کے آکھن لگی اے امام تیری مننا یا تیری بیٹی دی مننا؟ مسلمانوں کون سیدہ سکینہ رو کے آدھے نے سواری پیر نہ چکی، سواری پیر نہ چکی۔ امام علی مقام نے اپنا چہرہ مبارک پھیریا، سکینہ بلوے کیا، سیدہ سکینہ رو کے آدھے نے بابا سواری تو پھر میرا متھا چوم انج چومی میں یتیمہ دا چھپینا ہے، پتہ لگ جائے یتیمہ دا صدمہ کتنا ہے۔ مسلمانوں امام علی مقام سواری اترے، امام علی مقام نے اپنی بیٹی سیدہ زینب نو سینے نال لایا، تے سیدہ زینب رو رہی نے، عرض کر دیا نے بابا کوئی میرا ویر واپس نہیں آیا، میرے بابا میں غریب تے میں یتیم ہو جاؤں گی، بابا میرے بابا کنوں آکھاں گی، میرے آقا دے غلاموں میرے نبی دا شہزادہ بیٹی نو دلاسے دے رہا وے، سینے نال لا کے خیمے دے اندر آیا، میرے امام نے سیدہ زینب دے حوالے کیتا، عرض کی فرمایا زینب اج تو بعد میری بیٹی دی حفاظت تیرے ذمہ وے، کیونکہ میں نانے دے دین واسطے میدان کربلا ور روانہ ہون لگا۔ مسلمانوں حضرت امام علی مقام سواری تے سوار ہو گئے، میرے امام شہزادہ میرے مولا علی دا شہزادہ میرے امام نے آگے خطبہ دیتا، میرے امام نے فرمایا او بے ایمانو ہن بھی ٹائم ہے، ہن بھی من لو، فرمایا میں سچی دا بیٹا وہاں تینوں معاف کر دیاں گا تانوں، ہن بھی من لو، پر نہ بے ایماناں نو حیا نہ آئی، نہ بے ایماناں نو مصیبت حیا نہ آئی۔ مسلمانوں امام علی مقام نے حملہ کیتا، میرے امام دی تلوار جدھر جدھر گئی، مسلمانوں جہنمی فناروں دے گئے، میرے آقا دے غلاموں آخرکار 4500 بندہ مر گیا، میری امام دی تلوار نال جدوں انہاں ویکھیا، فرمایا امام دی تلوار بڑی تیزی نال چلدی ہے پئی۔ مسلمانوں انہاں آپس دے اندر مشورہ کیتا، فرمایا پھر ایسا طریقہ اختیار کر لو جڑے امام دی تلوار رک جائے۔ انہیں اچھی آواز بلند کی تھی، اذان پڑھی اللہ اکبر، اذان بلند کی تھی، فرمایا جدوں اذان بلند ہوئے گی امام دی تلوار رک جائے گی۔ مسلمانوں جدوں امام دے کن دے اندر اذان گئی، میرے امام دی تلوار رک گئی،
انہاں بےمانہ تے میں بےمانہ نے میرے امام دے حملہ کیتا میرے امام علی مقام زمین تے آ گئے جی میں رحل وچوں قرآن آتا ہے امام علی مقام جدوں آئے اذان بلند ہوئی میرے امام نے فرمایا بےمانو رک جاؤ مینوں نماز پڑھ لین دو مینوں نماز پڑھ لین دو مسلمانوں میرے امام نے آخری سجدہ کیتا میدان کربلا دے اندر میرے امام نے آخری سجدہ کیتا انہاں بےمانہ نے خنجر چلایا میرے امام دا سر تن تو جدا ہویا مسلمانوں انہاں کیا امام قتل ہو گئے پر امام علی مقام دا سر مبارک جدو جدا ہویا تو قرآن دی آواز شروع ہو گئی مسلمانوں امام علی مقام نے آخری سجدہ میدان کربلا کے اندر کیتا فرمایا لوگوں سمجھ جاؤ فرمایا جڑا امام نو منے گا جڑا حسین حسین کرے گا مسلمانوں فرمایا نماز دا پابند ہوئے گا نماز پڑھے گا میرے امام سجدے چاہے بےمان نے خنجر چلایا میرے امام دا سر تن جدا ہویا مسلمانوں میرے امام دا لاشا اٹھایا گیا میرے امام نے آخری سجدہ بھی کیتا نماز دا درس بھی دیتا پھر اسے میرے امام دے سر انوار نے نیزے دی لوگ کے قرآن پڑھ کے دیتا سنیو حسین اج بھی زندہ باد ہے حسین کل بھی زندہ باد ہے مسلمانوں بڑا پیارا تے آخری جملہ سنو میرے نبی دا فرمان ہے جنہوں شہید شہادت رتبہ پاؤنڈا ہے جنت اس پہنچ جاتا ہے پر 10 محرم والے دن میدان کربلا والے جنت نہیں گئے میدان کربلا والے شہید جنت نہیں گئے جنت ٹر کے انہوں نے قدماں چاہتی جی دے رہا جنت ٹر کے انہوں نے قدماں تلے آئیے مسلمانوں کون امام علی مقام کون نواب کربلا جنہ دین کی خاطر جانا قربان کر کے اج ساڑیاں عزتاں بچائیاں اج ساڑیاں دھیاں بہناں دے پردے محفوظ ہیں تے حسین دی محنت ہے حسین دی محنت ہے میرے آقا دی غلامو اللہ تعالیٰ اس عظیم ادارے نو ذکر شہداء کربلا دے صدقے اللہ آباد فرمائے سنیو جاگ جاؤ ہن بھی ٹائم ہے اصل حسین ساڈا ہے اصل حسین ساڈا ہے اللہ تعالیٰ میری حاضری قبول